ماں دی چادری لٹ گئے نی راجی اکبر دوائن آیا دے اماں ادو سجئی جدو مینو برچھی لگ گئی ہے بیٹھے تو جوان ہو یار جوانو آدھا مینو ادو سجئی جدو مینو برچھی لگ گئی ہے او جوانو علی دی تیجا چکر ولی مو مقتل دے پاس رکھے اکل مار کیا دیئے قاسم جاگ ماں پارے ودی دین دیئے حسن دے یتیم دوائن آیا دے اماں ادو سجئی جدو میری لاش تے گھوڑے بھاج گئے تیری نسل آباد ہوئے اور جوان مزرگوں علی دی چوتھا چکر ولی ہے مو مقتل دے پاس رکھے اجر لیے تیرو روکیاں دیئے آنا محمد ماں پارے ودی دین دینے آنا محمد دوائن آیا دے اماں ادو سجئی جدو نانکی جگیر تو دور بانی لتھے آئیں انوکانی اللہ دار دس ولی دی نے پنجمی اکل کہندے نامے ماری ہے اچھر لیے دریا دے پاس مو کیتے اچھوائن کر گیا دیئے عباس دے دا پیئے رات روشنے سر تے چادری کوئی نہیں میں وڈی پردہ دارا اور وانا لیو ترو نرو تیری اپنی مری میں پرسانی میں نمازی نماز پڑھ دے ممبر بیراوان دے حوالے کرا جڑے دیاں دے پیو بیٹھے ہو جیویں جو بی بی چکر ولدی کھڑی آئی اچھا وین کر کیا دیئے اما فضا میں پارج مصروفا او سامنے دے کھون واد کوئی گھوڑے سوار پیان دے بھلاوی اما ون گھوڑے سوار نو آکھ روک جا لٹن آلے چادرائیں لٹ گائے او جوان و فضا گھوڑے سوار دے قریب آئیے اگل مار کیا دیئے گھوڑے سوار میری سین پیا دیئے روک جا لٹن آلے چادرائیں لٹ گائے او غیرت مندو جدوں گھوڑے سوار نہیں رکیا فضا جلدی نل واپس ولیے اچھا وین کر گیا دی علی دی گھوڑے سوار نہیں رکدا جڑے دیاں دے پیو بیٹھے ہوڑ رونی علی دی اچھا وین کر گیا دی اما پاسے اٹ جا میں آپ وینیاں او دیاں لیوں دعا منگی کر شالا کہیں پردہ دانو غیر مارم نال بولنا نہ پوے دیاں لیوں ممبر دی قسم علی دی گھوڑے سوار دے قریب آئیے دیاں لیوں اللہ گوائے ایک آدھا پردہ بنائے بیات گھوڑے دے جبو جپائے چھکی دے کیا دیئے گھوڑے سوار مدنہ تو جان دویں میں غازی دی بھینا وستے رہو اور جوان گھوڑے سوار دے ڈساتے تم آگئے دیئے بی بی آدھی میں سجاد دی ماں میں اکبر دی ماں میں اونا محمد دی ماں او آنکھ بنی حسین دے روان کانے کیوں شرما کے بیٹھا رونے گھوڑے سوار دے ڈساتے تو دھی کہیں دیئے بی بی آدھی میں نجب دے والی دی دیاں میں کائنات دے بسم اللہ کرا مشکل کشا دی دیاں اور جوان جدو نجب دے والی دا نام آئے اللہ گوائے جوان بزرگوں گھوڑے سوار موت نکا بڑھائے راجی اچھر نے تیرو روکیا دے ڈری ہوئی امات دے ظلمانی تے کار بابے دی پہچانے وہ میں نجف نو چھوڑ کے ٹورے آیا تیڈا دیکھن کل نقصانے علی مولا مٹی تے بے گے علی دیاں تے نوان دیاں رہیاں کئی بی بی آدھی آلی تیڈے پتران دے اجڑن دے وڈے ارمان کئی بی بی آدھی آلی تیڈیاں دیاں دے اجڑن دے وڈے ارمان علی دوائن آئے میری زینب دی میڈیاں ساریاں دیاں نوان ملیاں میری
سکینہ دی کن گئی ہے جعفری صاحب عقل مار کے آدھی بابا کنا چرات پیوان دیس مٹی تے بے کرون دی بیٹھی ہے علی دوائن آئے مجھے نکی دی دادا ملن آئے اللہ گواہ رو کے دادے دے پاس ٹوری ہے دو چار قدم پیچھا کر گئی ہے عقل مار کے آدھی دادا میں نو آج پتہ لگا ہے زینب امیر پیو دی دی ہے میں غریب پیو دی دیا آدھی دادا دی تصدی تنجب چھوٹ گئی آدھی دادا ادو آویا جدو ضربہ پہیاں چل دیا علی دوائن مجی نکی دی تو اتنا رنی کیوں ہے آدھی ڈاڈا کیوں جیا درد ہے جڑا کبر چی نہیں بولنا اور نکیاں دیاں علی دوائن کیڑا درد ہے اور جوانوں زخمی کرنا تے ہاتھ رکھی کھڑی ہے اچھا رنی ہے تیرو